کیونکہ ساڈا مزاج بگڑ گیا نا. ہن خطیب بھی لوڈے ہو گئے تے نعت خان بھی لوڈے ہو گئے تے کہندے نے جب تک ساؤنڈ نہیں لگے گا نا اسی انہوں بولدے نہیں. میں وہ خطیب کتھوں پھد کے لے آواں ہن کتھوں تلاش کراں جو بغیر مائک دے 4-4 گھنٹے میرے مصطفیٰ دا میلاد پڑھیا کردے سن. ہن تو عجیب انداز ہے نا. ہن تو محفل وچ نعت خان کلام شروع کردا ہے تو نوجوان لڑکے ایک دوسرے نو کہندے نے فلاں فلم دے گانے تے نعت پڑھی جا رہی ہے کیونکہ اے پڑھن والا بھی طرز سن کے نعت دی پکا کے آیا ہے اور سنن والا بھی پہلے فلم دیکھ کے آیا ہے. ہن او نعت خان میں کتھوں لے آواں؟ محمد علی ظہوری نو کتھوں تلاش کراں؟ میں اعظم چشتی نو کتھوں پکڑ کے لے آواں؟ میں قاری زبید رسول نو کتھوں لے آواں؟ جو جدوں نعت شروع کردے سن لوگاں دے جسم تے اپنے محلے دی مسجد وچ ہوندے سن روح محمد دے مدینے دی گلیاں دا طواف کر رہی سی ہوندی. تو مزاج بدل گیا. ہن نہ وہ ساقی رہے نہ وہ میں رہیاں نہ وہ پین والے رہے. ہن تو اپنے چسکے دی بات نعت خان بھی میری پسند دا کلام پڑھے خطیب بھی میری پسند دا کلام پڑھے اور اساں نے مائک اور ممبر اور مسند جائلاں دے حوالے کر دیتے. حضرت سید عبد الرحمن شاہ المعروف شاہ ملتانی ملتان شریف دے بہت بڑے خطیب گزرے نے. آپ دا ایک خطاب میں آڈیو سن رہا سا. آپ نے دوران خطاب ایک شعر پڑھیا فرماندے نے دفعہ تن یوں فضا بدلی زمانے کی کہ جرت جاہلوں کو ہو گئی ممبر پہ آنے کی. اگر اساں اسمبلی جاہلاں دے حوالے کیتی ہے تے مسند بھی تو جاہلاں دے حوالے کر دیتی ہے. اگر اساں دنیا دے معاملات ساڈے گلی محلیاں وچ صرف ڈاکٹر جاہل نہیں بیٹھے اساں روحانی ڈاکٹر جس نو بنایا سی او ممبر تے جاہلاں دے حوالے کر دیتا. اساں نے سوچیا اے خطیب رونق چنگی لگا لیندا ہے. اساں نے سوچیا اے عوام نو راضی چنگا کر لیندا ہے. لوگ کہندے نے جی بندیاں دا کچھ خیال کریو. بندے ذوق منگدے نے بندے سر منگدے نے بندے اشعار منگدے نے. ہن بندے نو تے نہیں پتا اے شعر شریعت نال ٹکرا رہا کہ نہیں ٹکرا رہا. بندے نو تے نہیں پتا کیونکہ بندہ تو سکھن آیا سی سمجھانا تو سی. تو تے نوٹ دی چمک ویکھ کے تے بندے دے رنگ وچ رنگیا گیا. خطیب ایسا نہیں ہونا چاہیے پیر ایسا نہیں ہونا چاہیے کہ جو ایک چائے دی پیالی تے رافضیاں نو راضی کر دے وے. ایسا پیر نہیں ہونا چاہیے جو ایک نوٹ دی دتھی ملے تے اہل بیت دے خلاف نو کھولے. مولوی اور پیر ایسا غیرت مند ہونا چاہیے او دے سامنے نوٹاں دیاں گڈیاں بھی رکھیاں جان مگر ویل چیئر تے بیٹھ کے بھی آکھے کروں تیرے نام پہ جاں فدا. نہ بس ایک جاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں. تو اج بھی گفتگو دا پہلا پیغام یہ ہے خدا را اپنی محافل نو سنجیدہ کر لو. رات 1:45 ہو چکے نے. چلو تساں نے 9 بجے محفل شروع کیتی ہوئے گی 9 تو 1:45 تک میں ہاتھ جوڑ کے سوال دے رہے ہیں جواب گھر بیٹھ کے دے رہے ہو کہ تساں نے اتنی دیر وچ نبی دی شریعت دی کیڑی بات سیکھی؟ کوئی شریعت دا مسئلہ سیکھیا؟ کوئی دین سمجھ آیا؟ کتنیاں محفلاں نے کہ جنہ محفلاں تو بعد کسے نے میلاد سن کے تو عملی مظاہرہ کیتا ہوئے بہن دا حق واپس دے دیتا ہوئے. کتنے ایسے لوگ نے کہ جنہ نے اپنے رب نال اپنا تعلق کس طرح جوڑیا ہوئے کہ لوگ تے کہندے نے میں جھنڈی لا کے میلاد کرنا ہے وہ آکھے میں داڑھی رکھ کے میلاد کرنا ہے. مکان تے لگی جھنڈی دوسرے دن اتر جائے گی. جو میلاد دی جھنڈی میں داڑھی دی صورت وچ چہرے تے لگاواں گا ایک قبر وچ بھی فرشتے ویکھ کے کہن گے اے میلاد منان والا قبر دے اندر آ گیا ہے. تو سوال یہ ہے کہ اسی زبان دے میلادی ہاں یا عمل دے میلادی ہاں؟ مسلمان عمل نہیں کرے گا نا تو لوگاں دے سامنے تو اپنی زبان دے انداز نال بہت کچھ بیان کر دے گا. یاد رکھو تہاڈی نیت جتنی اچھی ہوئے نا دنیا تہانوں تہاڈے ظاہر دے حساب نال جان دیئے اور تسی اپنا ظاہر جتنا مرضی اچھا بنا لو رب تہانوں تہاڈیاں نیتاں نال اجر دے گا.
تو کیا محفل اساں نے اس وجہ تو منائی کہ آن والے حضور دا دین سکھن؟ مثال دے طور تے بعض خوش نصیب ہوندے نے کہ جنہاں نو عوام دا خیال ہوندا ہے وہ ایک فری میڈیکل کیمپ لگواندے نے،